تسی بھی رل کے پڑھنا ہاں وادی وادی بستی بستی دیوانوں کا نعرہ سونا آیا تے سج گئے نے گلیاں بازار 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 آسانی نہ کوئی میرے سونے نبی لجپال دا آسانی نہ کوئی میرے سونے نبی لجپال دا آسانی نہ کوئی میرے سونے نبی لجپال دا لب کہنے آوا کتھوں لب کہنے آوا کتھوں سونا تیرے نال دا حق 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 سونا آیا تے سج گئے نے گلیاں بازار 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 سانی نہ کوئی میرے سونے یہ تسی تے اسی سارے رل کے پڑھی آ چکو ذرا سانی نہ کوئی میرے سونے نبی لجپال دا سانی نہ کوئی میرے سونے نبی لجپال دا سانی نہ کوئی میرے سونے نبی لجپال دا لب کہنے آوا کتھوں لب کہنے آوا کتھوں سونا تیرے نال دا سونا آیا تے سج گئے نے گلیاں بازار سونا آیا تے سج گئے نے گلیاں بازار سونا آیا تے سج گئے نے گلیاں بازار کہندی اے حلیمہ مکھ ویکھ لجپال دا کہندی اے حلیمہ مکھ ویکھ لجپال دا لب کے لے آوا کتھوں لب کے لے آوا کتھوں سونا تیرے نال دا حق سونا آیا تے سج گئے نے گلیاں بازار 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 سانی نہ کوئی میرے سونے نبی لجپال دا سانی نہ کوئی میرے سونے نبی لجپال دا سانی نہ لے آوا کتھوں لب کے لے آوا کتھوں سونا تیرے نال دا سونا آیا تے سج گئے نے گلیاں بازار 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 کر کے اشارہ سونا سورج نو موڑدا کر کے اشارہ سونا سورج نو موڑدا آپے چند توڑدا تے آپے چند جوڑدا آپے چند توڑدا آپے چند جوڑدا بگڑی بناوے میرے بگڑی بناوے نبی دا اشارہ حق سونا آیا تے سج گئے نے گلیاں بازار سونا آیا تے سج گئے نے گلیاں بازار گلیاں بازار سونا آیا گلیاں بازار سونا آیا تے سج گئے نے گلیاں بازار سونا آیا تے سج گئے نے گلیاں تسی بھی ہولی ہولی پڑھ لو آیا تے سج گئے نے گلیاں بازار سونا آیا تے سج گئے نے گلیاں بازار سونا آیا تے سج گئے نے گلیاں بازار سونا آیا تے سج گئے نے گلیاں بازار سج گئے نے گلیاں بازار سردار لوریت صاحب کو دل دیا تھا گرائیاں نا مبارکباد پیش کرنا اور مدثر حمدانی صاحب جی مدثر حمدانی صاحب نے ماشاءاللہ
کافی دیر تشریف فرما رہے اور پھر اینڈ تے ساتھ بھی دیتا، بلکہ اس بیٹی نے بھی ساتھ دیتا. ساڈا ماں باپ دی شان جڑا کلام ہے یہ ایسا کلام ہے جڑا سب دی فرمائش ہوندی ہے. ساڑیاں ماواں لیڈیز بھی تشریف فرما نے، ماواں بہناں بھی بیٹھیاں نے، انہاں دی فرمائش ہے. بالخصوص ساڑے جڑے بھائی شہباز صاحب دے دوست نے، کوئی محسن صاحب بھی ماشاءاللہ بیٹھے نے. تے آخر تے میں کلام پیش کراں گا کیونکہ وقت